یہ اللہ دے ولیاں دی وہ جن بت پرست سن وہ سردار سمیت مسلمان ہو ساڈے تو مسلمان نہیں بننا. ہن توجہ فرما خواجہ غریب نواز یہ آپ دے پیر نے خواجہ عثمان ہارونی. خواجہ عثمان ہارونی کعبہ شریف دے اندر کھڑے ہو کے دعا کرتے ہیں کہ مولا میں 2 دعاواں کرنا ہوں. پہلی دعا ہے مینوں موت مکہ پاک دے اندر آوے میں اتنے دفن ہونا چاہنا. عاطف غیبی تو آواز آئی تیری یہ دعا قبول ہے. آپ دا وصال مکے دے اندر ہویا جنت معلا دے اندر آپ دی قبر سی. تھوڑی دیر پہلے تک قبر باقی سی نشان باقی سی ہن انہاں نجدیاں نشان مٹا دیتے. دوسری دعا آپ نے فرمائی. دوسری دعا ہے سی مولا میرے بیٹے معین الدین نو او ولایت عطا فرما جیڑی اج تک تو کسے نو نہ عطا کیتی ہو. آتے پیگا بیت تم جواب آیا قبول ہے. اساں معین الدین نو ہندوستان دی ولایت عطا کر دیتی جیڑی اج تک اساں کسے نو بھی نہیں دیتی. لیکن شرط نبی پاک کو اجازت لینی پڑے. اللہ فرمایا اساں قبول کر لیا ولایت دے دیتی لیکن مصطفیٰ کے روزے تے جا کے اجازت لینی پڑے. خواجہ غریب نواز میرے آقا دے روزے تے آوری دیتی. سبحان اللہ. روزے تے کھڑے ہو کے سلام کیتا سلام علیکہ یا امام المرسلین. میرے آقا کے روزے جو جواب آیا وعلیکم السلام یا معین. اے میرے دین دے مددگار تیرے تے سلامتی ہو. پھر میرے آقا نے حکم فرمایا بات نے حکم فرمایا معین الدین تو ہندوستان چلا جا. ہندوستان دے اندر کفر دی تاریخ پھیلی ہوئی ہے. کفر عروج تے اتھے تیری ضرورت ہے. اجمیر تیرا مسکن ہوئے گا. تو اجمیر چ جا کے کھلونا ہے. خواجہ غریب نواز سوچی پہ گیا. پہلے خوش ہوئے نال سوچتے ہیں میں تے ہندوستان ویکھیا ہی نہیں میں تے کدی گیا ہی نہیں. اجمیر کیڑے پاسے آ مینوں تے پتہ ہی نہیں. تھوڑی جی اونگ آئی میرے آقا نے بازو کو پکڑ کے مغرب بھی دکھا دیتا مشرق بھی دکھا دیتا اجمیر بھی دکھا دیتا بھی تو ایس مقام تے تیرا جانا ہوئے گا ایتھے تیری ڈیوٹی ہوئی. خواجہ غریب نواز میرے آقا دا حکم پا کے مدینہ پاک جو نکلے بغداد شریف آئے. حضور غوث اعظم نال آپ دی قریبی رشتہ داری کتاباں چ لکھیا ہے. کچھ نے لکھیا آپ غوث پاک دے بھانجے لگدے سن کچھ نے لکھیا بھتیجے لگدے سن لیکن ہے قریبی رشتہ دار سن. کچھ عرصہ 2 ملاقاتاں غوث پاک نال آپ دیاں کتاباں جو ثابت نہیں. ایک دوسری ملاقات سی جدوں نبی پاک جدوں آپ بچپن دے اندر سی نا غوث پاک نے ایک دن ویکھ کے فرمایا سی اے بچہ آسمان تک کمال ہی کمال پائے گا.
نبی پاک دا حکم لے کے بغداد شریف آئے، کچھ مہینے غوث اعظم کو اپنے گزارے، غوث پاک تو اجازت لے کے لاہور پہنچے داتا غریب نواز دی قبر انور پہ۔ آج بھی وہ اجرا موجود ہے نا، وہ جگہ موجود ہے، انہوں نے محفوظ کیتی ہے جتھے آپ بہ کے جلا کشی فرمائے۔ جدو آپ نے فیض و برکات داتا صاحب تو حاصل کر لائے، پھر گنج بخش لقب آپ نے حضور داتا صاحب نے عطا کیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا نات سارا پیر کامل کاملان دا رہنما۔ ایک خواجہ معین نے گنج بخش آکھیا، یہ لقب ایسا مشہور ہویا کہ آج ہر بندے دی زبان تے گنج بخش گنج بخش اللہ دے ولی دی زبان چوں نکلیا سی۔ لاہور تو آپ نے دلی کا رخ فرمایا۔ ہن اے سیاسی دور کیسا سی؟ رنگزیب عالمگیر تو بعد انہاں دے خاندان دے وچ ہر کوئی انہاں نے خواجہ غریب نواز دی قبر دی بڑی خدمت کی، مزار دی بڑی خدمت کی مغل بادشاہاں نے، لیکن رنگزیب تو بعد ہر کوئی تخت دا وارث بن گیا، ٹکڑے ٹکڑے ہو گئے۔ پھر کتے کوئی سردار نے اپنی حکومت کا دعویٰ کرتا، راجے نے اپنی حکومت کا دعویٰ کر دیتا، اس طرح انتشار ٹکڑے ٹکڑے ہو گیا۔ اس تو بعد 1947 تک اتنے راجیاں تے مہاراجیاں دی حکومت رہی۔ اس تو بعد پھر آج جو انڈیا دے زیر اثر اجمیر، لیکن ہندو بھی تابعہ دار نے، سکھ بھی تابعہ دار نے، ہر مذہب دا بندہ حضور خواجہ صاحب نو ادب نال سلام کرتا ہے۔ لیکن وہ جڑا دور سی وہ تو مغلاں تو پہلے دا سی، اس وقت بھی پرتھوی راج بڑا بڑا دولت مند راجا سی تے بڑی طاقت والا راجا سی، وہ حکومت کر رہا سی، دلی دا حاکم دا چھوٹا بھرا سی۔ تے حضور خواجہ غریب نواز نے ڈیرا کتھے لایا؟ ادھر راج مندر سی، ادھر راج محل سی، تے درمیان چ جا کے حضور خواجہ صاحب ہے۔ ہن توجہ فرما، مسیتے آ کے نہیں بیٹھے، ان نمازیاں نو پھڑ پھڑ کے باہن بہ جو کتھے بیٹھے؟ جتھے ہندوؤں دا گڑھ سی۔ یہ آپے نہیں آئے، حکم رسول نال آئے، یہ آپے بیٹھ گئے ادھر راج مندر، ادھر راج محل جتھے راجا رہندا سی، اوتھے دین دی تبلیغ شروع کر دیتی، دین دی تبلیغ شروع کر دیتی۔ جدو راجے نو پتہ لگا مسلمان فقیر آ گئے، انہیں سپاہی کر لے، ایک افسر کر لیا، انہیں کہا انہوں کٹو ایتھوں، انہوں کٹو ایتھوں۔ اور نکاح ولی میں بہت تاثیر دیکھی، اب بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ خواجہ غریب نواز اتھے بھی سینکڑے مسلمان کیتے، بعد جو اپنے مرید خاص خلیفہ اعظم خواجہ قطب الدین بختیار کاکی نو حکم فرمایا تسا دلی رہ کے تبلیغ فرمانی ہے، تے میں ہن اپنی جگہ تے پہنچنا ہے جتھے میں مصطفیٰ نے حکم فرمایا۔ خواجہ قطب الدین بختیار کاکی کون نے؟ جڑے بابے فرید دے پیر نے، جڑا بابے فرید دا پیر ہے۔ انہاں دی ڈیوٹی دلی لگائی، آپ اجمیر دا سفر کیتا،
ہن قدرت دیکھ رب دی اے راجا پرتھری راج دی ماں مہر علم نجوم جان دی سی اے ستاریاں دا حال نجومی تھوڑا جہا علم رکھ دی سی انہیں اپنے پتر نو 12 سال پہلے آکھیا ایک مسلمان فقیر آئے گا 40 اودے نال درویش ہون گے وہ تیری حکومت دا خاتمہ کر دے گا تینوں تباہ و برباد کر دے گا یہ راجے دی ماں پہ کہندی ایک مسلمان فقیر آئے گا 12 سال پہلے 12 سال بولو نا پہلے کہندی یہ فقیر آئے گا یہ اس دن تو ڈریا ہویا سی انہیں سرحداں دے وہ ماں نے شکل و صورت وجہ قطع ساری دسی سی انہیں ساریاں سرحداں تے حکم کیتا سی انج دا بندہ نظر آئے فوراً مار دے قتل کر دے پر سجنا جدو خواجہ قریب نواز اس مقام تے پہنچے فوجیاں پہچان تے لیتا یہ ہوئی باب ہے جدے قتل دا حکم 12 سال پہلے راجہ دے چکے ہیں لیکن قربان جاواں نبی دی نگاہ دا فیصلہ آپ نے کسے دی پرواہ نہیں کی تھی اسے طرح جا رہے نے کسے فوجی نو جرت نہیں ہوئی سبحان اللہ میں تو بندہ وحشت کھا جاندہ نا دہشت کھا جاندہ کسے فوجی نو طاقت نہیں ہوئی ڈکن دی انہیں کہنے لگے بابا جی تو انہوں شہر تو باہر جگہ دے دینے ہیں تُسی اتھے بیٹھ جاؤ فرمایا میں تے اتھے ہی بیٹھاں گا جتھے میرے مصطفیٰ نے فرمایا ویکو کٹا کرام کما چھڑیا بے رنگاں تے رنگ چڑھا چھڑیا ساڈا اکو اجمیر دا پیر یارو 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑیا مزہ نہیں آیا اونچی کرو سبحان اللہ نہیں کوئی مندا نہ مننے اساں بدو بدی منانا سانو کون روک سکتا ہے صحیح گل تو چاہنا انہاں نو روک دیا اسی چاہنے ہیں تو انہاں دا غلام بن جا یہ تے ایک پیر اجمیری جنہیں 90 لاکھ ہندوؤں کلمہ پڑھا کے مسلمان بنایا نبی دی غلامی دا پٹا پوایا ہن خواجہ اجمیری جدو پہنچے ایک میدان دے اندر درخت دے تھلے بہ گئے راجہ دے سپاہی آئے کہنے لگے بابا ایتھے راجہ دے اونٹ بیٹھ دے نہیں کہ تو اور کتے چلا جا آپ نے فرمایا اتنا وسیع میدان ہے وہ کتے اور بیٹھ جان گے انہیں کیا نہیں بابا تو کتے اور چلا جا آپ کھڑے ہو گئے فرمایا سیتے چلے جانے پر راجہ دے اونٹے تو بیٹھے ہی رہن گے بیٹھے ہی رہن گے اسی تے تو چلے جانے آپ نے دور جا کے ڈیرا لگایا ہن سپاہی آئے اونٹ اٹھان دے نہیں اے اونٹ نہیں اٹھ دے اے محمد دی امت دا ایک ولی آئے قال الذی عنده علم من الکتاب سلیمان دی امت دا ولی میں نال دلیل بھی دے جاواں قرآن وچوں کوئی پریشان ہوئے ایک کی پیا گلاں کردا ہے میں اپنی گل دی مضبوطی واسطے قرآن پڑھے
سلیمان علیہ السلام نے اپنی امت چ اعلان کیتا اور تواڈے چو کون ہے جڑا ملکہ سبا دا تخت لے کے آئے گا؟ سبحان اللہ. تے امت چو ایک ولی اٹھیا آصف بن برخیا اٹھیا قرآن دسدا ہے اے کی سی اے دے کول کتاب دا تھوڑا جہا علم سی. قال الذی عنده علم من الکتاب کہ کتاب دا تھوڑا جہا علم رکھدا سی. اور سجنا جے موسیٰ جے سلیمان دی امت دا ولی اینی طاقت رکھ دے پلک چپکن تو پہلے تحت لیا سکتا ہے اور سلیمان تے دعا کرتے رہنے اور مولا میں اس نبی دا امتی بنا چھڑتا. انہوں ماننا ہے پھر 19ویں سپارے چ کڈ صورت نہ کارے نکارے دا کافر ہو کے مار ساڈی جان چھڈ. ہن توجہ فرما سجنا میں اشارہ کیتا ہن محمد دے در دا فقیر ہے وہ تھک گیا اونٹ نہیں اٹھ دے. انہاں دے ذہن چ آ گیا بابا کہہ کے گیا سی اے نہیں اٹھن گے. راجہ بھی موقع تے آ گیا انہوں لوگ دسیا گیا او فقیر انج کہہ کے گیا سی انہوں نے کیا سی وہ سمجھ گیا ہے تے اور ہی معاملہ ہے. کہنے لگا جا کے اُدی منت کرو پیری پہ جاؤ. جدو سپاہی جا کے پیری پہ نا آپ نے فرمایا جاؤ کھڑے ہو گئے جی تیرے منہ سے نکلی جو بات وہ ہو کے رہی. دن کو کہہ دیا رات تو رات ہو کے رہی. فرمایا وہ کھڑے ہو گئے جو تو واپس آئے اونٹ کھڑے تھا. ہن سچے کھبے شہرت ہونی شروع ہو گئی. مسلمان فقیر آئے تے آپ جتھے بیٹھے نا جا کے مندر ہی مندر اجمیر دے اندر وہ پہلے تین دلی دا سنایا اے اجمیر چ جدو جا کے بیٹھے اوتھے مندر ہی مندر تے ایک مندر سی راجے دا تے اے جننے مندراں دا روشنی دا انتظام سی نا اے راجہ دے خرچے تے ہوندا سی. ہن تاں مسیتاں تو بھی بل لیندے نے نا وہ راجہ سی ہندو وہ کہندا سی اے جنی مندراں دے اندر روشنی ہے تیل بلدا ہے میرا خرچہ ہوئے گا. ساڈے حکمران مسلمان نے باغڈا والے بل معاف پاویں 10 گھراں دے لین تے مسیت نو بل معاف اجی کنا کنا آوندا جی اجی او ریپیٹ دے ہی رہندے نے بل بڑا ہے اور قربان جاواں جے مسلمان ہوندے نا تے چلو مسجداں دا خرچہ تے نہ چکدے بل تے معاف کر دیندے نا. اللہ انہاں مسلمان بنائے. اسی تو دعا ہی کر سکنے کیونکہ میں تے سیاست چ بھی حصہ لینا اس واسطے اے خواجہ غریب نواز بھی سیاست چ حصہ لیندے سن تاں ہی تو حکمران وقت نال آ کے ٹکر لئی. آپ نے پرتری راج نو خط لکھیا فرمایا مسلمان ہو جا ایمان قبول کر لے اللہ تے ایمان لیا جے تو یہ کام نہ کیتا تے ذلیل و خوار ہوئے گا. اس وقت تے راجے نو خواجہ غریب نواز نے خط لکھیا. ہن سجنا اے مندر ہی مندر ہزار بت پیا ہویا سی 350 پجاری انہاں دی دیکھ بھال واسطے جڑا صفائی ستھرائی کرتا 350 پجاری ہر وقت اتنے رہندا سی. خواجہ غریب نواز اس جگہ تے آئے تبلیغ کے رسول واسطے. اتھے براہمن ہندوؤں دی ایک نسل ہے براہمن. ایک تالاب سی
اس پانی اتھوں استعمال کرتے سی تے خواجہ غریب نواز نماز واسطے وہ تالاب تو جا کے وضو فرماندے سن وہ برہمن جڑے نے انہاں دا عقیدہ اے آ کہ مسلمان پانی نو ہاتھ لا دے وہ پلیت ہو جاندا ہے ناپاک ہو جاندا ہے وہ استعمال دے قابل نہیں رہندا ہن جدوں انہاں ویکھیا کہ خواجہ غریب نواز وضو کرتے نے انہاں دے درویش بھی کرتے نے انہاں راجے نو جا کے چکیا یہ تے ساڈا پانی ناپاک کر رہے ہیں یہ تے وضو ایتھوں آ کے کردا ہے راجے نے اپنے پالیس بھیجی نال برہمن بھی جمع ہو گئے کتاباں دے اندر لکھیا انہاں کولے ہتھیار سن لاٹھیاں تے تلواراں تے نیزے سب کچھ نال لے کے آئے جے فقیر اتھوں نہ گیا اینوں مار دیاں گے اتھوں تک تبلیغ کرن والےاں نال ایویں ہوندا جے صحابہ تبلیغ کرن تے کافر تلواراں کڈ لین کئی صحابہ نو قتل کر دین تبلیغ دی خاطر مولوی مار دے سبحان اللہ تیرے بولن تو صدقے بولن دا بل نہ ہوئے تو بندہ نہ بول ہن توجہ فرما کہ سبحان اللہ کئی بندے نو بولن دا بڑا چاہ ہوندا پر چج نہیں ہوندا اللہ سانو چج عطا فرمائے سبحان اللہ توجہ فرما پولیس آ گئی بابا اتھوں چلا جا آپ نے فرمایا میں جان واسطے نہیں آیا میری تے قبر بھی اتھے بنے گی ہن توجہ فرما انہوں نے حملہ کر دیتا انہوں نے کہا بابا تینوں کڈ لینے تینوں کڈ لینے اتھوں انہاں حملہ کیتا خواجہ غریب نواز نے تھلوں مٹھ مٹی دی پکڑی او دے تے آیت الکرسی پڑھ کے پھونک ماری انہاں وال چھٹیا او جدے جدے وال گئی او بھی دیوانہ ہو گیا سبحان اللہ کلم ربانی ہاتھ ملی دے تے لکھے جو من پاوے اللہ ولی نو اے طاقت بخشی تے لکھے لکھ مٹاوے وہ دیوانے ہو گیا پکڑ مچ گئی کوئی جدھر منہ آیا ادھر نس گئے ادھر نس گئے کوئی ایک دوجے دے اتنے چڑھ گئے جو جڑا تھلے آیا آیا رہ گیا وہ برہمن بھی نس گئے سرکاری بندے بھی نس گئے خواجہ غریب نواز فرمایا اسی آپے نہیں آئے اسی مصطفیٰ دے حکم نال آئے اسی مصطفیٰ دے حکم نال آئے اسی آپے نہیں آئے راجہ بڑا پریشان ہویا کہنے لگا بابا تیرے کول 3 دنوں دا ٹائم ہی نکل جائے خواجہ غریب نواز ہس کے کہنے لگے نالے قرآن دی آیت پڑھ رہا سا قل جاء الحق وزهق الباطل ان باطل کان زہوقا قرآن پڑھیا اونچی بولو سبحان اللہ اے حق آ گیا باطل مٹ جانا ہے انہیں مٹ کے ہی رہنا ہے حق غالب آئے گا ایک قرآن دی آیت آپ پڑھ رہا سا انہیں کیا بابا 3 دن تو چلا جا ورنہ سے تیرے بری کران گے آپ نے فرمایا ہنس کے فرمایا اے تے ہن پتہ لگے گا ایتھوں تم جانے یا اسی جانے اللہ اکبر یا رسول اللہ یا تم جانا یا اسی جانے پتہ لگے گا ادھر تاریخ پڑھ کے دیکھ
سلطان شہابالدین غوری، یہ اصل نام محمد سی، یہ لاہور تے قبضہ سی، افغانستان تو آیا لاہور قبضے چ کر لیا۔ پہلی جنگ شکست کھا گیا، مختصر کرنا تفصیل کرن تے پھر لمبی بات ہوئے گی، اللہ دے فضل نال میں تاریخ پڑھی۔ ہن توجہ فرما، یہ شکست کھا کے واپس چلا گیا غزنی دے اندر، لیکن بڑا پریشان سی، قسم کھاتی میں انی دیر چین نال نہیں بیٹھا گا جنی دیر ہندوان تو بدلہ نہیں لے لواں۔ یہ فوج دی تیاری، انہیں نویں کپڑے پانے چھڑتے، رج کے کھانا چھڑتا، سونا چند منٹ سونا پھر کھڑے ہو جانا۔ ادھر جدوں خواجہ غریب نواز نو اس راجے کے آنا 3 دنوں چ نکل جا ورنہ سے آخری حد تک جاواں گے۔ آپ نے خواب دے اندر سلطان شہابالدین غوری نو فرمایا اسی ہندوستان دا حکمران تینوں بنا دیتا ہے، اسی ہندوستان دی حکومت تینوں دے دیتی ہے، تینوں خوشخبری ہے، مبارک ہے۔ اے صبح ہوئی، سلطان وقت دے علماء کول گیا، جا کے خواب سنائی، وہ بھی اچھل پے، کہنے لگے تینوں مبارک ہوئے، تیرے واسطے خوشخبری ہے۔ انہیں جلدی دے نال فوج تیار کیتی، 1,20,000 فوج سی، انہیں اعلان جنگ کر دیتا۔ اتھوں نکلیا، پشاور آیا، انہاں دے سرداراں نو نال ملایا، ملتان گیا، انہاں نو سرداراں نو نال ملایا، مسلماناں نو تھان تھان تو نال ملاندا رہیا کہ اساں ہندوؤں تو بدلہ لینے، اے مسلماناں تے ظلم کر رہے ہیں۔ ہن لاہور تو ادھر پرتھوی راج نو پتہ لگا، وہ 3 لاکھ دی فوج لے کے آیا، 3000 ہاتھی جنگجو ہاتھی لے کے آیا، پورے ساز و سامان نال آیا۔ اے لاہور تو نکلیا، رستے چامو سامنا ہو گیا۔ پرتھوی راج کہنے لگا اے جڑے بچے بچے لئی پھرنا نا، انہاں دی جان تے رحم کر، انہاں نو واپس لے جا۔ ساڈے کول بڑے ترجمہ کار سپاہی نے، بڑے جنگجو بہادر نے۔ سلطان نے جواب دیتا اور فتح کثرت نال نہیں ہوندی، اللہ دی مدد نال ہوندی ہے۔ کثرت نال فتح نہیں ہوندی۔ ہن یہ میدان لگ گیا، ہن جڑی 3 لاکھ فوج سی نا ہندوؤں دی، وہ جم کے کھڑی سی، شیشہ پلائی دیوار دی طرح۔ سلطان نے حکمت عملی نال جنگ نو طول دین دا ارادہ کیتا کہ جنہ بھی ہو سکے ہندوؤں نو تھکایا جائے، جنگ نو لمبا کیتا جائے۔ انہیں سپاہی کھلار دیتے سجے کھبے اگے پیچھے، جدو جنگ ہوئے گی تساں انج پیچھوں آنا ہے، تساں سجیوں آنا ہے، تساں کھبیوں آنا ہے، تساں اگیوں آنا ہے۔ وہ کٹھے کھڑے سن، انہیں فوج کھلاری۔ جدو جنگ دا آغاز ہویا نا تے مسلماناں نے ہندوؤں نو تیراں دی نوک تے رکھ لیا۔ انہاں کولوں یہ حملہ برداشت نہ ہویا، ہندو جنگ چھوڑ کے دوڑ گئے، میدان چھڑ کے نس گئے، راجہ بھی نس گیا، راج گرفتار ہو گیا، بادشاہ نو قتل کر دیتا۔ ہن جدو فتح ہو گئی نا سلطان شہابالدین غوری دی، تے پوچھن لگا ایتھے کوئی درویش ہے؟ سبحان اللہ، کڈا بڑا سلطان ہے، افغانی سلطان ہے۔ انہاں کیا ہاں خواجہ غریب نواز دا ڈیرا اجمیر دے اندر ہے۔ اے اتو اجمیر آیا، سلطان شہابالدین غوری مسلماناں دا فاتح جدوں اجمیر آیا، جب نماز ہو رہی سی، خواجہ غریب نواز خود امامت فرما رہا تھا۔ نہ ملنگا نو پوچھ جڑے نماز تو آ رہی نے، کیڑا بزرگ ہے جڑا نماز تو آ رہی سی؟ اسی دل دی پڑھنے ہاں، کھانا بھی دل نال کھایا کر، پیشاب پخانا بھی دل نال کریا کر، پھر منہ کیوں استعمال کرنا ہے؟ ہن توجہ فرما، میں عرض پیا کرنا، خواجہ غریب نواز امامت کر رہے نے، جماعت ہو رہی ہے، درویش پیچھے نے۔ سلطان شہابالدین غوری رحمت اللہ علیہ جدو آئے فوراً وضو کیتا، وضو کر کے جماعت نہ رل گئے۔ جدو خواجہ غریب نواز نے سلام پھیر کے
دعا واسطے مقتدیاں والا منہ کیتا نا تے سلطان دیاں اکھاں چ آنسو آ گئے. اے تے اوہی بزرگ ہے جنہیں میں نے خود خواب دے اندر خوشخبری سنائی تھی. سبحان اللہ. یہ تے اوہی بزرگ ہے جنہیں میں نے خوشخبری سنائی تھی. اور دوڑ کے اگے ہویا دعا تو بعد قدم بوسی واسطے خواجہ غریب نواز کھڑے ہو گئے. سلطان چاپو دن گوری نو سینے نال لایا. مسلمانوں دا بادشاہ سی. اج دے بادشاہ تسی ویکھو 70 سال ہو گئے تو پیچھے کچھ جاندا ہی نہیں. مسلمانوں دے فاتح نو جاندا ہی نہیں. مسلمانوں دے بادشاہ کیسے سن؟ سلطان محمود غزنبی رحمت اللہ علیہ وہ بھی بادشاہ سن جنہیں پنجاب نو فتح کر کے افغانستان دا صوبہ بنایا. پنجاب نو افغانستان دا صوبہ بنایا. ہن توجہ فرما اے سلطان شاہ بودین غوری نو کافی دیر تک